پر توحید دی خاطر مسلک دی خاطر چوکاں دے اندر خنجر خان دی واری آئی بچے ذبح کران دی واری آئی علامہ حبیب الرحمن یزدانی دا انتخاب فرمایا ہے باطل دے ایوان اندر اعلان حق کرن دی واری آئی مسلک اہل حدیث دا پرچار کرن دی واری آئی ختم نبوت دے پریرے لہران دی واری آئی عظمت صحابہ دے ڈنکے بجان دی واری آئی ہزار پابندیاں پابند سلاسل کیس مقدمے اپنے بھی ناراض بیگانے بھی ناخوش خدا دی قسم جرت بہادری عطا کرن دی واری آئی ملک دے کونے کونے پوری دنیا اندر اہل حدیث دا غلغلہ مچان دی واری آئی اللہ پاک نے خطیب ملت علامہ ظہیر دا انتخاب فرمایا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين کئیاں نو حور پسند کئیاں نو نور پسند کئیاں نو موسیٰ دا کوہ طور پسند قسم خدا دی محبانو نعلین پاک دی دھول پسند آقا تو رحیم پسند تو کریم پسند تیری شان دی ہے تعظیم پسند دنیا دے نا ایک پاسے ساکوں تیرے نا دی میم پسند ایک وار پسند لکھوار پسند سونے آقا دا ہے دیدار پسند جتے اتھرو صدیق دے ڈگ دے رہے ساکوں آقا دیو رخسار پسند جرار پسند کرار پسند صدیق دائے پرچار پسند جتے زہرا
بشاراں دیاں نے ساکوں آقا داؤ گھر-بار پسند ساکوں آقا داؤ گھر-بار پسند جیڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساکوں این پسند جنوں لقب سی ملیا ذنورین اس غنی دی ساکوں غین پسند جتھے آقا آپ لعاب لایا اس علی دے ساکوں نین پسند عتیق دیوانہ اے زبدہ ساکوں حسن پسند ساکوں حسین پسند عظمت صحابہ عظمت اہل بیت للکار شہید قاری اسماعیل عتیق صاحب مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد اللہ پاک آج دے اس عظیم و شان بے مثال سالانہ پروگرام نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے حضرات علاقہ برد معزز علماء مہمانان گرامی محترم پیارے بھائی حافظ محمد سلمان ربانی صاحب یہ اشاعت و پہلے دے تشریف فرمان ہے اور اسی طرح دیگر مہمان اور خطیب ملت ماشاءاللہ تشریف والے نے خطیب ابن خطیب قائد ابن قائد آن والے نے اور شیر پاکستان حافظ محمد یوسف پسروری صاحب بھی پہنچن والے نے انشاءاللہ پروگرام جاری و ساری ہے رات گئے تک جب تک دعا انشاءاللہ اینڈتے ہونی ہے دعا تک بہو گے نا انشاءاللہ بان چوکے کو انشاءاللہ جتنے میرے پر آگ کیمرہ مین نے اللہ پاک انہاں تے راضی ہو جائے ساؤنڈ بڑا پیارا عالی شان جتھے چل رہے با تھوڑی کوئی دی آواز ہور کھول دے ہو بسم اللہ ساؤنڈ اندر اللہ پاک ہور برکتہ عطا فرمائے پیارے بھائیو میری تو اڈی ملاقات یقیناً اللہ دی رضا اور رحمت واسطے رب واسطے آئے ہو نا سجی بان چوکے جواب دیو اللہ واسطے آئے ہو اللہ پاک ایک ایک منٹ بینا قبول فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ کسے نال اللہ دی رضا علی محبت کرتا ہے قیامت نو اللہ پاک دے عرش دے سائے تلے ہوئے گا سبحان اللہ تے جڑا رب واسطے محبت کرے ملاقات کرے اللہ پاک دونہ ملاقاتیاں دے گناہاں نو معاف کر دیندہ ہے حضرات ادھر میری طرف دھیان کرو ایک بڑی خوبصورت روایت پڑھ کے پھر میں مسلسل کوئی چند منٹ تو اڈے نال گل کرنا چاہنا دھیان کرنا توجہ فرمانا عقیدہ الولا والبرا اللہ دی رضا علی محبت کرنا تے رب واسطے کسے نہ ناراض ہونا حضرات انو عقیدہ الولا والبرا کیا جاندہ ہے کسے بندے نہ محبت کرنا اے عبادت ہے تے عبادت صرف اللہ پاک دی کیتی جاندی ہے عبادت کیندی بولو اللہ پاک دی رضا علی محبت تے اللہ پاک دی رضا اور رحمت لی کسے نال بائی کاٹ اور ناراضگی عقیدہ الولا والبرا حضرات اسان لائق کنوں کرنا ہے پسند کنوں کرنا ہے محبت کندے نال کرنی ہے اٹھنا بیٹھنا کندے نال ہے اللہ اور ان رسول دی تعلیمات کیا ہے اس حوالے نال ایک بڑا خوبصورت مختصر پیغام دینا چاہنا ادھر میری طرف دھیان کرو کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے بیان کر رہے نے اے پہلے روایت سنو 6 طرح دے بندے جنتی نے حضرات ان دے بعد مسلسل کوئی چند منٹ میں تو اڈے نہ گل کراں گا امام الانبیاء جناب محمد ایک وری گج کے کرسیاں والے سارے پرا بان چوکے کو صلی اللہ علیہ وسلم انتہائی قابل احترام میری جند جان حافظ عبدالرشید ساجد صاحب حافظ اللہ تعالی سامنے بیٹھے نے ذرا سٹیج تے تشریف لے آؤ پہمیں تھوڑی دیر واسطے آجو اللہ پاک تو ان جزائے خیر عطا فرمائے مرکز نداء الاسلام دی انتظامیہ معاونین اساتذہ اللہ پاک سبنا تے راضی ہو جائے حافظ عبدالرشید ساجد صاحب اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے آپ سب تشریف لے آؤ اللہ پاک تو ان جزائے خیر عطا فرمائے آجو میرے کول آجو بہت محبت بڑے پیار نال ادب نال درخواست تھوڑی دیر واسطے تشریف لے آؤ اللہ پاک جزائے خیر دے ہاں بھائیو توڑی توجہ ہے بھائی امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے سارے دے سارے نبی جنتی نے، ادھر میری طرف دیکھو دھیان کرو، سارے دے سارے نبی جنتی نے، آقا فرماندے نے شہداء اللہ پاک دے راہ دے اندر شہید ہون والے بندے جنتی نے، آقا فرماندے نے صدیق جنتی ہے، چوتھے نمبر تے جیڑے چھوٹے بچے بچپن اندر فوت ہو جان، آقا فرماندے نے نابالغ چھوٹے بچے سارے دے سارے جنتی نے، پنجویں نمبر تے آقا فرماندے کچھ بیبیاں جنتی نے، ساریاں نہیں کچھ آقا فرماندے اونا دی نشانی کی ہے، اے سنیاں جے میری طرف ایکھیا جے، خاندان نال پیار کرن والیاں زیادہ بچے جنن والیاں، آقا فرماندے انج دیاں بیبیاں جنتی نے، چھویں نمبر تے ایک دوجے نال اللہ دی رضا لی پیار کرن والے، ایک دوجے نال اللہ دی رضا لی محبت کرن والے بندے، اللہ دی رضا لی ملاقاتاں کرن والے سارے دے سارے جنتی نے، اسے حوالے نال حضرات کوئی چند قرآن پاک دیاں ایتاں محبت کندے نال کرنی ہے، اسلامی دوستی دا معیار کیا ہے، میں تواڈے نال وعدہ کرنا سچی مچی گل میری منٹاں والی ہے، میں قرآن پڑھنا چاہنا، ذرا کرسیاں دی ایک باری ٹیک چھڑ کے ذرا محبت نہ کہو سبحان اللہ، اے پہلا مقام قرآن پاک دا اسلامی یاری دوستی دا معیار کیا ہے، اللہ پاک دی تعلیمات غور کرنا، اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تتخذوا الکافرین اولیاء، بسم اللہ کر کے نا تھوڑی دی آواز کھول دیں دی ریڈ بنا، اے جڑی سیٹی دی آواز کٹا دے، بالکل صاف کر دے، انشاءاللہ سفر چوی دے تھے لی سارے پرا تیرے لی دعاواں، اللہ پاک تیرے ساؤنڈ اندر برکتاں دے، تیرا تینوں بھی استان دے، اے قرآن پاک دا پہلا مقام یا ایھا الذین آمنوا لا تتخذوا الکافرین اولیاء من دون المؤمنین اتریدون ان تجعلوا للہ علیکم سلطانا مبینا، ترجمہ کیے معنی کیے، اللہ پاک فرماندے نے ایمان والےو لا تتخذوا الکافرین اولیاء من دون المؤمنین، ایمان والےو خبردار مومناں نو چھڑ کے کافراں یاری نہ لایا جے، کافراں نال دوستی نہ لایا جے، مومناں نو چھڑ کے کافراں نال یارانے نہ لایا جے، لا تتخذوا الکافرین اولیاء، اور کافراں نو یار سجن تے دوست نہ بنایا جے، من دون المؤمنین، جے یاری لانی ہے تے مومنین نال مسلمان بندے نہ یاری لاؤ، مومناں نو چھڑ کے جڑا کافراں نہ یاری لائے، مومناں نو چھڑ کے جڑا غیراں نہ یاری لائے، اللہ پاک فرماندے نے اتریدون ان تجعلوا للہ علیکم سلطانا مبینا، ادھر میری طرف دھیان کرو، جیڑا مومنہ نو چھڑ کے غیران نال یاریاں پالدا ہے، گویا کہ اللہ پاک نو خود اپنے خلاف کاروائی کرن دی انہیں حجت قائم کر دیتی ہے، جی میں کافران تے عذاب نازل ہونا ہے، اوہ میرے تے بھی عذاب نازل ہوئے، ایک کون حجت قائم کر رہے ہیں، جیڑا خیران نال یاری دوستی لائے، دھیان کرو، اے میرے پرا جڑے بیٹھے نا پیچھے، اے ڈبے دا ذرا رخ میری طرف کرے آجے، ذرا سپیکر کھولو، ذرا چاس کھول نہیں رہا، اللہ پاک تو انجھے جزائے خیر دے، تو اسی ذرا بہو ذرا میک تے، اے اپنا بٹنا تے، انہوں کھولو ذرا، اللہ پاک تو انجھے جزائے خیر دے، کی بن گیا سپیکر؟
جڑا دوسرا میں کہ کوئی 5 منٹ واسطے بند کرنا حضرات میری طرف دھیان کرنا میں گزارش کر رہے ہیں اتریدون ان تجعلوا للہ علیکم سلطانا مبینا او جڑا مسلماناں نو چھڑ کے غیراں نال یارانے پالدا ہے اللہ پاک فرماندے نے گویا کہ انہیں حجت قائم کر دیتی ہے اللہ پاک میرے تے عذاب نازل کرے خود رب دے عذاب نو دعوت دے رہے ہیں اتریدون ان تجعلوا للہ علیکم سلطانا مبینا اے قرآن پاک دا پہلا مقام اور میں تجھا مقام پڑھن لگا میری طرف دیکھے آجے اللہ پاک فرمان دینے یا ایوہ الذین آمنوا لا تتخذ الیہود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض ومن یتولهم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين ترجمہ کیے اللہ پاک فرماندے نے ایمان والے ہو لا تتخذ الیہود والنصارى خبردار ایمان والے ہو یہودیاں عیسائیاں نال یارانہ نہ لایا جے یہودیاں نال یاری نہ لایا جے عیسائیاں نال یاری نہ لایا جے اللہ پاک فرماندے نے اولیاء بعضهم اولیاء بعض یہودی عیسائی آپس اندر ایک دوجے دے یار سجن تے بیلی نے اے تو اڈے کدے بھی خیر خواہ نہیں حالانکہ قید و نظریات اندر یہودیاں عیسائیاں دے آپس اندر بڑے اختلاف نے اللہ پاک فرماندے نے جدو سامنے ایمان والے آن یہودی عیسائی ایک ہو جاندے نے مسلمانان دے کدے یار سجن نہیں اوتے فرمائے خبردار کافرانہ یاری نہ لایا جے ایتے فرمائے لا تتخذ الیہود والنصارى یہودیاں عیسائیاں نہ یاری نہ لایا جے اللہ پاک نے منع کر دیتا ہے ہن جیڑا بندہ اللہ پاک دے منع کرن دے باوجود یہودیاں نو لائک کرے کافر عیسائیاں نو لائک کرے انہاں نال یارانے پالے سن لو ذرا دھیان نال اللہ پاک دا قرآن سن لو اللہ فرماندے نے وَمَن يَتَوَلَّهُمْ مِنْكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ اللہ پاک فرماندے نے لوگو جیڑا بندہ مومنہ نو چھڑ کے غیرہ نال یاریاں پال دے یہودیاں عیسائیاں کافران نو دوست بڑھائے انہاں نو لائق کرے انہاں دا ایمان نال کوئی تعلق نہیں فَإِنَّهُ مِنْهُمْ او بندہ انہاں کافران دے بچوئی ہیں انہاں غیر مسلم یہودی عیسائی کافران دے بچوئی ہیں وَمَن يَتَوَلَّهُمْ مِنْكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ او بندہ انہاں ظالماں کافران یہودیاں عیسائیاں دے بچوئی ہیں ان اللہ لا يهدي القوم الظالمین میں صدقے قربان جاواں ہن قرآن پاک دا تیجا مقام جے اسلامی یاری دوستی دا معیار کیے عرشاں والے ربا اے منڈی اندر بین والے کھڑیاں نہ تعلق رکھن والے پوچھ دینے اساں لائق کنو کرنا ہے یاری دوستی کندے نہ لائیے محبتاں کندے نہ پائیے قرآن پاک دا تیجا مقام سنو فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون
اور قرآن سمجھ آ رہے ہیں؟ ایک مرتبہ کیا جذرا سبحان اللہ. اللہ پاک قرآن پاک دی سچی محبت نصیب فرمائے. میں صدقے جاواں قربان جاواں حضرات قرآن دی عظمت تو صدقے جاواں. اللہ پاک فرماندے نے انما ولیکم اللہ ورسولہ. و ایمان والے ہو تساں اگر یاری دوستی لانی ہے محبت پانی ہے تے اللہ اون دے رسول نال پاؤ. اللہ اون دے رسول نال محبتاں پاؤ. اگے فرمایا اونا لوکاں نال محبت کرو جڑے لوگ والذین آمنو جڑے ایمان لے کے آئے جڑے نمازاں پڑھن والے زکاتاں دین والے رکوع کرن والے یاریاں دوستیاں لانیاں نے اونا نال لاؤ. ہن قرآن پاک دا چوتھا مقام سنیا جے خدا دی قسم ہے اتنا شہد دا ڈرم نہیں جے مٹھا جتنا رب دا قرآن مٹھا ہے. اتنا جہاز تے چڑھن دا مزہ نہیں ہوندا جتنا قرآن پڑھیے سنیے مزہ ہوندا ہے. چوتھا مقام اللہ پاک فرماندے نے وَمَن يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ. اسلامی یاری دوستی دا معیار کیا ہے؟ اللہ پاک فرماندے نے وَمَن يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ وَالَّذِينَ آمَنُوا فَإِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْغَالِبُونَ. اللہ پاک فرماندے نے لوگو یاری دوستی لاؤنی ہے اللہ اون دے رسول نہ لاؤ رب نال یاریاں لاؤ اون دے رسول نہ یاریاں لاؤ. والذین آمنوا اونا لوکاں نہ یاری لاؤ جڑے لوگ ایمان لے کے آئے جڑے بندے ایک دوجے نال اللہ واسطے رب دی رضا لی محبت کر دینے. اللہ پاک فرماندے نے فَإِنَّ حِزْبَ اللَّهِ. او دنیا دیو لوگو ایتھے آندیو فلاں فلاں دی پالٹی فلاں فلاں دی پالٹی جیڑا بندہ ایک دوجے نال اللہ دی رضا لی پیار کردہ ہے اللہ پاک فرماندے نے فَإِنَّ حِزْبَ اللَّهِ. اے میری پالٹی ہے اے میری جماعتیں اے میرا گروہ ہے ہم الغالبون. اللہ پاک دی جماعت ہمیشہ غالب رہے گی. ہن قرآن پاک دا پنجواں مقام سنیا جے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین. قیامت والے دن سنو ذرا ترجمہ قیامت نو بڑے بڑے یارانے ٹوٹ جان گے بڑیاں بڑیاں یاریاں ختم ہو جان گیاں بڑے بڑے دوست ایک دوجے نو بھول جان گے یار یاراں دے دشمن بن جان گے سجن سجناں دے دشمن بن جان گے. میں نہیں رب دا قرآن کہہ رہا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین. بڑے بڑے یار ایک دوجے نو بھول جان گے یار یاراں تو منہ پھیر لین گے الا المتقین. مگر نیکاں دی یاری قیامت نو کم آنی ہے. نیک بندے دی یاری قیامت نو بھاری باقی سارے یارانے ٹوٹ جان گے یاریاں ختم ہو جان گیاں. ایکو یاری قیامت نو کم آنی ہے جڑی اللہ دی رضا لی ایک دوجے نہ لائی. صحیح البخاری آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماندے نے حضرت ابو سعید خدری بیان کر دے یاری لانی ہے متقین لوگاں نال نیکاں نہ یاری لاؤ کھانے کھلانے نے نیک بندے نو کھلاؤ الا المتقین. علامہ ابن جوزی رحمت اللہ علیہ اے قرآن پاک دی ایت پڑھی کہ ساریاں یاریاں ٹوٹ جان گیاں ایک یاری اللہ والی قیامت نو کم آؤ
آنی ہے حضرات تے نبی پاک دی حدیث سنائی علامہ ابن جوزی فرماندے نے ساتھیو آمینہ دے لال نے فرمایا ہے چند نیک بندے چند اللہ والے رب دی جنت اندر چلے جان گے اتھے بے کے آپس اندر گلاں باتاں کر دے ایک انہاں دا یار سجن بیلی جنت اندر نظر نہیں آئے گا ایک دوجے نو کہن گے فلاں ساڈا بیلی نظر نہیں آوندا کتے فلاں ساڈا سجن دنیا تے ترن پھرن والا او کتے نظر نہیں آ رہا اللہ پاک اگے درخواست کرن گے یا اللہ ساڈا ایک بیلی ساڈا ایک سجن نظر نہیں آ رہا دوست اللہ پاک فرمان گے میں اندے تے ناراض ہاں او جہنم اندر چلا گیا ہے اے چند جنتی نوجوان چند جنتی لوگ اللہ پاک اگے درخواست کرن گے یا اللہ او ساڈا بیلی ہے او ساڈا یار دوست ہے یا اللہ انہوں معاف کر دے ساڈے دوستان دی دوستی قبول کر لے ساڈی سفارش قبول کر لے انہوں جنت عطا کر دے میں نو رب دی عزت دی قسم کھٹیاں دے او باسیو اللہ پاک دوستان دی سفارش قبول کرے گا اچھی یاری قیامت نو بھاری اچھی یاری قیامت نو بھی کم آئے گی انہا یاران دی یاری دوستی اللہ پاک فرمان دے قبول ہے جاؤ سفارش کر لو اپنے دوست نو لب لو لب کے اپنے کول جنت اندر لے آؤ اے انہوں لب کے حضرات دوجے پاسوں کٹ کے جہنم اندروں کٹ کے جنت اندر لے آنگے اللہ پاک فرمان گے توڑا یرانہ قبول ہے توڑی دوستی قبول ہے توڑی سفارش قبول ہے الاخلاء یوم اذن بازوہم لبازل ادبن الا المتقین ساریاں یاریاں بیکار نے متقین دی یاری نیکان دی یاری قیامت نو بھاری علامہ ابن جوزی نے اے روایت پیش کی تھی روایت پیش کر کے ساروں قطار رون لگ پے اتنا روئے اکھیاں چونجا زاروں قطاراں سو داڑی چو کے زمین تے ڈگ دینے پہ ساتھیاں دینے علامہ صاحب گل کیے کیوں روندے ہو گل کیے فرمایا تو انو رب دا واسطہ جے ہمیشہ میں نیکانا یاری لائیے اٹھنا بیٹھنا نیکاں بندیاں نال کل قیامت نو تو ساں بھی جنت اندر میں نو لب لے آجے جے میں تو انو لب جاواں ٹھیک ہے نہ ملا اتھے رب دے سامنے سفارش کر لے آجے تے جے ہور پاسے جاواں کڈ کے میں نو اپنے کول جنت اندر لے آیا جے کیوں الاخلاء یوم اذن بعضهم لبعض عدو الا المتقین متقین دی یاری کم آنی ہے سیانے آندے نے جے بندے نو عقل کٹ ہوئے نا سیانے کول بے جاؤ تھوڑی تھوڑی عقل آن لگ جاندی ہے حضرات جے بیوہ کوفان دے کول باؤ پنگی چرسی شرابی لچے لفنگے اللہ دے باغی نافرمانہ کول باؤ تے جیڑی تھوڑی موٹی عقل ہے وے او بھی لگی جاندی ہے یہ تے میں صحیح البخاری پڑھن لگا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرمان دینے چنگی یاری دی مثال انجی ہے جویں بندہ خوشبو والی دکان تے چلا جائے عطر والی دکان تے چلا جائے خوشبو پاویں نہ لوے اندے جسم وچوں ہلے آنگے خوشبو والا تحفہ دیوے گا جسم تے لگا دیوے گا یہ چنگے بندے دی یاری درد مندان دی یاری دی مثال ہے تے آقا فرمان دے صحیح البخاری جیڑا بندہ پیڑیاں یاریاں پال دے پیڑے دوست بناندہ ہے ان دی مثال انجے جویں لوہار دی پٹی تے چلے جاؤ کپڑے کنج کنج باؤ گئے چنگاڑیاں پھر بھی پہن گیاں کپڑے بچ گئے تُواں ناسا نو چڑھے گا کپڑے تبو آئے گی چنگی یاری میرے آقا نے مثال دیتی خوشبو والی پیڑی یاری حضرات پٹی تے بے جو چنگاڑیاں پہن گیاں ترجمہ سن لو درد مندان دی یاری تے جویں دکان اتاراں
لئیے نہ لئیے پر ہلے آن ہزاراں بے درداں دی یاری تے جویں دکان لوہاراں کپڑے پاویں کنج کنج بئیے چنگاڑیاں پین ہزاراں رشد اور ہدا کرائی وہ نصیب صبح گاہی امن پیار خیر خواہی اہل بیت کا صفی ان کے پیار میں اسیر ہے وفا کا راہگیر کان وعدہ ظہیر وہ صحابہ کا ایک وکیل ہے اہل بیت یہ سلسلہ صبح و شام انقلاب انقلاب بیٹھو بھی بیٹھو قائد ابن قائد خطیب ابن خطیب حضرت علامہ حافظ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالیٰ تشریف لا چکے ہیں انشاءاللہ قائد محترم دا خطاب ہونے والا توڑی توجہ ہے بھئی الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اللہ ذوالجلال فرماندے نے قیامت والے دن بڑے بڑے یارانے ٹوٹ جان گے بڑیاں بڑیاں یاریاں ختم ہو جان گیاں مگر نیکاں دی یاری متقین دی یاری قیامت نو کم آنی ہے الا المتقین نیک بندے دی یاری قیامت نو بھاری سنو میری طرف ایکھے آجے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے آقا فرماندے کسے نو لائک کرن تو پہلا دوستی لان تو پہلا پسند کرن تو پہلا اوندہ عقیدہ دیکھیا کرو اکثر دوست عقیدے دے دوست چلے جا حضرات دوست عقیدے تے چلے جاندے میں اوندہ یار دوست عقیدہ دیکھیا کرو ادھر میری طرف دیکھے آجے پیڑیاں یاریاں تو نبی پاک نے بچن دی تعلیمات دیتی ہے میری طرف دیکھو تیان کرو عقبہ بن نبی محیط نے کلمہ پڑھ لیا حضرت عبداللہ بن مسعود بیان کر دینے عقبہ نے کلمہ پڑھ لیا اندہ ایک یار دوست ملک شام گیا حالت کفر تے ہوئے کئی دنہ بعد واپسی آیا آکے آندہ ہے اوہ عقبہ تو کلمہ پڑھ لے آئی تے میری تیری یاری کیا چھولے آندہ بات دیئے میں نو دسے آئی نہیں میرے بغیر پچھن دسن تو کلمہ پڑھ لیا میں تیرے نال بول چال میرا بندے دفع ہو جا مرن جیون مک گیا عقبہ آندہ ہے تو میرا یار ہے میں تیری یاری نہیں چھڑنی بول کے دس کیویں راضی ہونا چاہنا ہے یہ آندہ کلمہ چھڑ دے پیو دادے دے دین تے دوبارہ آ جا انہیں کلمہ چھڑ دیتا ہے دوبارہ مرتد ہو جاندہ ہے خدا دی قسم لوگو پیڑیاں یاریاں پالن تو نبی پاک نے منع کیتا ہے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین سیانے آندے نے چنگے آندے لڑ لگیاں میری چولی ویچ بھول پہ مندے آندے لڑ لگیاں میرے اگلے ہی ڈول گئے درد مندان دی یاری تے جویں دکان اتاراں خوشبو پاویں لئیے نہ لئیے پر ہلے آن ہزاراں بے
دی یاری ایویں تے جویں دکان لوہاراں کپڑے پاویں کنج کنج بئیے چنگاڑیاں پین ہزاراں میں عرض کرنا چاہنا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین یاری لانی تے متقین نال کھانے کھلانے نے متقین نو خدا دی قسم نیکان دی یاری قیامت نو بھاری حضرت عمر ابن خطاب بیان کر دینے رضی اللہ تعالیٰ نو حضرت عمر فرمان دینے لوگو اچھے دوست دا انتخاب کرو پریشانی اندر زینت بن جائے گا دکھان دی اندر ٹال بن جائے گا اور اوکھے ویلے مشکل ویلے کم آئے گا حضرت علی رضی اللہ تعالیٰ نو بیان کر دے چنگی یاری دوستی لاؤ اللہ والیاں نال یاری لاؤ کیوں مشکل اندر ٹال بن جان گے قیامت نو نیک دوست سفارشی بن جان گے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو بیان کر دے ایک دن اپنے یاراں سجنہ دے کو لائے جبھیاں پائیاں ملاقات کرن لگ پے سنیاں جے ذرا تیان نالے رون لگ پے ساتھیاں دینے عبداللہ گل کیے فرمایا تسی میرے یار انج دے ہو میں انج دے چن چن کے نیک یار بنائے جدوں یارانا ملاقات کرنا جبھیاں پاؤنا خدا دی قسم میرے سینے اندر ٹھنڈ پہ جان دیئے انج دے یار دوست بناؤ الاخلاء حضرات میری طرف کھیا جے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اور بہنے تے نیکاں دی مجلس اندر لائک کرنے تے مومن مسلمان مواحدین نو حضرات جنہیں ساری زندگی ہر ویلے 24 گھنٹے مرزے جیلمی ورگے نو سننے پھر پٹھے سدھے صحابہ دے متعلق سوال تے کرنے ہی کرنے نے خدا را انج تے بندے نو لائک کرن دی ضرورت نہیں آؤ اسی اللہ اور ان دے رسول دے حضرات کلمہ پڑھن والے رب ان دے رسول دے پابند ہاں اپنی من مرضی نہیں اور خیرانو لائک کرن دی بھی دین اسلام دی اندر اجازت نہیں پیڑے نال بوگے پنگی چرسی شرابی لچے لفنگے کل بوگے سیانے آندے نے تھوڑا تھوڑا رنگ چڑھ جاندہ ہے حضرات جیڑی تھوڑی موٹی عقل ہے وہ بھی لگی جاندی ہے یہ بندہ تھوڑا موٹا عقل دی کمی ہوئے سیانے کل بے عقل آن لگ جاندی ہے متقین نہ یاری لگے گی نمازیاں نہ اٹھے بیٹھے گا خدا دی قسم مسجد دا بھی رخ کر لے گا حضرات میں گزارش کرنا چاہنا اللہ کرے ساڑھے یرانے درست ہو جان ساڑھیاں بیٹھکاں درست ہو جان جگہ جگہ فتنیاں دا دور ہے حضرات لوگ جھوٹے مذہبی رہنما بن کے پھائی لا کے بیٹھے نے خدا دی قسم علماء رہنمائیاں کر رہے رہنمائیاں حاصل کرو اللہ کرے انہاں فتنیاں تو اللہ پاک سانو بچا لے کو آمین حضرات کتے قادیانیت دا فتنہ ہے کتے رافضیت دا فتنہ ہے کتے ناسبیت دا فتنہ ہے اللہ دے فضل و کرم دے نال اسی اپنے قائدین دیا دعاواں رہنمائی دے نال انشاءاللہ جو ختم نبوت تے انگلیاں اٹھائے گا انہاں دا بھی تعاقب کرانگے جو نبی پاک دے صحابہ تے انگلیاں اٹھائے گا انشاءاللہ انہاں دا بھی تعاقب کرانگے حضرات جو اہل بیت تے انگلیاں اٹھائے گا انشاءاللہ الرحمن اسی اپنے قائدین دی رہنمائی اور انہاں دے اشارے تے انشاءاللہ انہاں دا ناتا بند کرانگے اور انہاں دیاں زبانہ انشاءاللہ موہاں چو کھچ کے جتیاں تھلے مسلانگے ختم نبوت ہوئے حرمت صحابہ ہوئے حرمت قرآن ہوئے قائدین دے اشارے تے حاضر ہو انشاءاللہ ذرا سجا بازو بلکہ دونوں باواں چوکے کو انشاءاللہ اور تیار ہو ختم نبوت حرمت صحابہ و اہل بیت لی اگر ٹائم دینا پیا نکلنا پیا نکلو گے انشاءاللہ حضرات تو ساں میں جتنے بیٹھے نے اسی روحانی بیٹیاں خطیب ملت علامہ ظہیر شہید رحمت اللہ علیہ اور انہاں دے حقیقی بڑے بیٹے خطیب ملت خطیب ابن خطیب علامہ حافظ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالیٰ بیٹھے نے آخری
آخری میری گلاں تے میں اجازت لین لگا چونکہ کانفرنس علامہ ظہیر شہید ہے رحمہ اللہ تعالی جاگ دے بیٹھے ہو میں تو انہوں ٹیسٹر لان لگا میں تو انہوں چیک کرن لگا جینا ہمیں سکھا دیا علامہ ظہیر نے جینا ہمیں حضرات حافظ علامہ ابتسام صاحب اسٹیج تے بیٹھے تے ایم بلال تبسم بڑی جرت نال سالانہ کانفرنس رکھ دینے خطیب ملت روحانی بیٹے فرزند ہو وہ ڈر جاؤ دب جاؤ پریشان ہو وہ حضرات کوئی گل جچ دی تل دی نہیں خطیب ملت تو کہا کرتے تھے یوتھ فرس کے نوجوانوں نکلو کائنات تمہارے پاؤں کی آہٹ کی منتظر ہے اب وہ وقت دور نہیں انشاءاللہ اس ملک میں آئے گا رب کا قرآن آئے گا مدینے والے کا سچا فرمان آئے گا کو انشاءاللہ بانچوں کے کوئی شان مصطفیٰ شان صحابہ جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا انقلاب انقلاب ابتسام سرکار شہین حضرت مولانا قاری محمد اسماعیل الدین صاحب جینا ہمیں سکھا دیا علامہ ظہیر نے علامہ شہید نے اعلان حق سنا دیا علامہ ظہیر نے باطل کے آگے سر خم نہ کیا باطل کا سر جھکا دیا علامہ شہید نے باطل کا سر جھکا دیا علامہ ظہیر نے سوئے تھے ہمیں جگا دیا علامہ ظہیر نے جینا ہمیں سکھا دیا علامہ ظہیر میں وہ کون سی جفا تھی جو اپنوں نے نہیں کی پھر بھی گلہ نہ کیا علامہ شہید نے جینا ہمیں سکھا دیا علامہ شہید نے جب موت سامنے تھی تبسم کا وقت ہوا جرت سے مسکرا دیا علامہ ظہیر نے میرے قائد اللہ پاک نے جرت بہادری دلیری خدا دی قسم اخیر کر چھڑی امیہ نسل انسانیت دا باپ بنان دی واری آئی اللہ پاک نے حضرت بابا آدم نبی دا انتخاب فرمایا ہے 950 سال لوگاں نو توحید سنان دی واری آئی حضرت نوح پیغمبر دا انتخاب فرمایا ہے بلدے آگ دے چیخا دے اندر 40 دن زندہ رکھن دی واری آئی ابراہیم نبی دا انتخاب فرمایا ہے چل دی چھری دے نیچیوں نبی نو زندہ بچان دی واری آئی اسماعیل دا انتخاب فرمایا ہے گہرے کنویں چو کٹ کے مصر دے تخت دے بٹھان دی واری آئی حضرت یوسف دا انتخاب فرمایا ہے مچھلی دے پیٹ اندر 40 دن زندہ رکھن دی واری آئی جناب یونس دا انتخاب فرمایا ہے وقت دریاواں چو پار لنگان دی واری آئی جناب موسیٰ دا انتخاب فرمایا ہے زندہ نبی نو چوتھے آسمان تے اٹھان دی واری آئی عیسیٰ نبی دا انتخاب فرمایا ہے خدا دی قسم طائف اندر پتھر کھان دی واری آئی امیاں ختم نبوت دا تاج پہنان آمینہ دلال محمد مصطفیٰ دا انتخاب فرمایا ہے صداقت دی باری آئی ابو بکر صدیق دا انتخاب فرمایا ہے عدالت دی باری آئی فاروق اعظم دا انتخاب فرمایا ہے حیا دی باری آئی عثمان دا انتخاب فرمایا ہے شجاعت و بہادری دی باری آئی علی حیدر قرار دا انتخاب فرمایا ہے کربلا دے اندر شہادت دی باری آئی حسین ابن حیدر دا انتخاب فرمایا ہے امین بنان دی باری آئی ابو بیدہ دا انتخاب فرمایا ہے قاری القرآن بنان دی باری آئی ابی بن کعب دا انتخاب فرمایا معاذ بن جبل دا انتخاب فرمایا جعفر تیار دا انتخاب فرمایا مفسر قرآن بنان
دی واری آئی عبداللہ بن مسعود نے سخا فرمایا ہے حضرات حرام حلال دی چیز اندر سب نال زیادہ پہچان اس علم دین دی واری آئی معاذ بن جبل کا انتخاب فرمایا ہے بالا کوٹ دی سرزمین تے شہادت دی واری آئی شاہ اسماعیل شہید کا انتخاب فرمایا ہے سنو امام المحدثین بنان دی واری آئی امام بخاری کا انتخاب فرمایا ہے ملک پاکستان اندر شرک دے بوٹے پڑھ کے توحید دے جھنڈے گڈن دی واری آئی حافظ عبداللہ شیخو پوری کا انتخاب فرمایا ہے اور توحید دی خاطر مسلک دی خاطر چوکاں دی اندر خنجر خان دی واری آئی بچے زبا کران دی واری آئی علامہ حبیب الرحمن یزدانی دا انتخاب فرمایا ہے باطل دے ایوان اندر اعلان حق کرن دی واری آئی مسلک کے اہل حدیث دا پرچار کرن دی واری آئی ختم نبوت دے پریرے لہران دی واری آئی عظمت صحابہ دے ڈنکے بجان دی واری آئی ہزار پابندیاں پابند سلاسل کیس مقدمے اپنے بھی ناراض بیگانے بھی ناخوش خدا دی قسم جرت بہادری عطا کرن دی واری آئی ملک دے کونے کونے پوری دنیا اندر اہل حدیث دا غلغلہ مچان دی واری آئی اللہ پاک نے خطیب ملت علامہ ظہیر دا انتخاب فرمایا ختم نبوت شان صحابہ علماء اہل حدیث شہداء اہل حدیث علامہ تیرا قافلہ علامہ تیرا قافلہ جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا نعرہ تکبیر اور موجودہ دور اندر باطل نو للکارن دی واری آئی مرزا جیل میں ہوئے حضرات قادیانی ہون دوجے تیجے ہون اللہ پاک نے میرے اور تواڈے محبوب قائد حضرت حافظ علامہ ابتسام دا انتخاب فرمایا ہے تیری آن میری شان تیری شان میری شان انقلاب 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 خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکات پاکستان دنیا من گئی ہے پڑوس ملیا جنہوں حضرت عثمان بنے جنت البقی دے مہمان صحابہ نال سنگ رل گئے صدر صدام دی صدارت وچ کیتا جو خطاب اٹھ کے صدام آکھے خطیب لا جواب خطاب کیتا جائے عربی زبان عراقی سن کے رہ گئے حیران علامہ اپنے مسلک دا ایسی ترجمان صحابہ نال سنگ رل گئے حبیب تے ظہیر سن موتی انمول رب نے بولا لے اپنے کول کر دے ہر جاتے حق دا اعلان نالے مسلک دے حسن ترجمان صحابہ نال سنگ رل گئے وہ کاموں کی ستا کاموں کی ستا کاموں کی تا جوان جنت البقی ستا علامہ احسان وہ کاموں کی ستا کاموں کی تا جوان جنت البقی ستا علامہ احسان کیتا ظالمان گلشن ویران کیتا ظالمان گلشن ویران مخلص ٹر گئے عتیق ٹر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکاں تے پاکستان دنیا من گئی ہے مقدر تیرے علامہ احسان بڑیا جنت البقی دا مہمان صحابہ نال سنگ رل گئے
اللہ پاک میری توڑی حاضری قبول فرمائے قائد محترم تشریف فرما اللہ پاک قائد محترم نو تا دیر انہاں دا سایہ شفقت ساڑے تے قائم دائم رکھے تندرستی ایمان والی لمبی زندگی دے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین